والسلام دی نالائن بولی مولا جے زبان قوت گویائی عطا کرے تے میں جبرائیل نال گل تے کراں رب نے نالائن نو بولن دی طاقت دتی او نالائن بول کے میرے تو جبرائیل تے میں موچی دی بڑی ہوئی جتی جتی بیت المعبود دا خطیب تے میں پیراں میں چوں بڑی جتی جتی تیرا مقام اے مسجد حرام تو چلیا تو برابر تے میں نبی دے پیراں وچ مسجد اقصا آ گئی تو برابر تے نبی دے پیراں وچ پہلا آسمان آ گیا برابری شان جبریل سدرا پہ کھڑا ہے میں ہندا سی اگا لنگے آ نبی سورا تیرا مامو سورا پہیا اگا لنگے آ نبی سورا فرمایا میرے پیارے بابو دنا بشریاں چھڈ کے تو آ فاتح دلہ نوریاں چھڈ کے میں ہوں ایک انڈیا دا بارڈر ہے ایک انڈیا دی حد ہے پاکستان دی حد ہے پاکستانی دی حد تے انڈیا والے نہیں آ سکدے انڈیا والے تے او نہیں جا سکدے تے ایک انہاں علیحدہ جگہ بدل کیتی ہے جتھے دوویں رل کے او اپنے تو چوری اے اپنے تو چوری رل کے اوندے تے جڑی سیکرٹ گل ہوے اوتھے بیٹھ کے کر دین کر اوندے نو میل لائن رب بندہ بشریاں نوں چھڈ کے چھنوا نوریاں نوں چھڈ کے میں ہوں نو میل لائن تے بیٹھ کے راز دی گلاں کر رہی کر رہی کر رہی حضرات دی وقار میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے واقع کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ نے سیر کرائی جنت دی سیر کرائی او کیڑی جنت غسل مومنہ دے دلان دے بدلے جنت دا سودا اللہ کیتا ہے رب بندہ ہے جڑی جنت دا سودا کیتا ہے سونیا او جنت تے ویکھ جا سودا اونے دے تک نہیں ہوندا جنی دیر تک کوئی چیز نہ ویکھی جائے جڑا سودا کیتا جا رہا ہے مصطفیٰ انہاں مومناں نوں جڑی جنت دتی جانی ہے تعریف کرو لوکاں دے دل وچ تجسس پیدا ہو جاتا ہے صحابہ عرض کردے نے حضور سانو بھی تجسس رب کڈا کسو ہے میرے آقا فرمایا من را نہیں فقط جال حال ہے میرے ول ویکھ لو مینوں ویکھے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے ہو کیویں مکھڑے تو نظراں اٹھاواں تے تیرے وچوں رب دسدا جی کردا میں تینوں ویکھی جاواں تیرے وچوں رب دسدا اٹھ جائیں گے سب پردے دیدار خدا ہوگا جب رخ سے ہٹاؤ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام 50 نمازاں دا تحفہ لے کے آئے موسیٰ علیہ السلام عرض کر دین حضور میری امت دو نہیں پڑھ سکدی تسی 50 کیویں پڑھو تہاڈی امت 50 کیویں پڑھے گی میرے آقا علیہ الصلوۃ والسلام گئے
اللہ نے پانچ کٹ کر دیتی پھر گئے پانچ کٹ نو چکر میرے مصطفیٰ نے لائے بھائی مینو تسی دسو سدرہ تک تے جبریل گیا ہے اگلے نو چکر کون جاندا رہیا جڑے آندے جبریل اگے گیا سی تے اگے سواری آئی سی او تو اگے سواری کیڑی جاندی رہی ہے تو موسیٰ علیہ السلام ایکو واری آکھ دیندے تے سونیا 45 کٹا کٹ کر کے آؤ ہاں نو چکر کیوں لوائے موسیٰ علیہ السلام نو پتا سی میں تے رب نو ویکھ نہیں سکیا تے میں اونوں تے رج کے ویکھاں جڑا رب نو ویکھ کے آئے اسے واسطے بار بار چکر لواندا رہیا انہاں اکھاں دی زیارت ہوندی رہے جڑیاں اکھاں رب دا دیدار کردیاں رات دی وقار رب کائنات دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم رب کائنات نے معراج کرایا لوکی عاشق لوک کی گل کہندے نے کہ معراج نکلیا عروج وچوں اے دا معنی ہے بلندی اللہ تعالی نے ہر بلندی تے نبی نو دے چھڈی سی پھر ہور کیڑا معراج جڑا نبی نو کرانا سی فرماندے نے رب کائنات دے محبوب مسجد حرام تے مسجد اقصا پہنچے میرے نبی دا قدم مسجد اقصا وچ لگا میرے نبی دی سیر بن گئی مسجد اقصا دی معراج بن گئی نبی پہلے آسمان تے گئے میرے نبی دی سیر پہلے آسمان دی معراج میرا نبی سدرہ تے گئے میرے نبی دی سیر سدرہ دی معراج میرے نبی لا مکان تے گئے میرے نبی دی سیر لا مکان دی معراج جتھے جتھے بلند پایا نبی دے قدم لگدے گئے رب اوناں اوناں شیواں نوں عروج بخشدا گیا حضرات دی وقار 50 نمازاں میرے نبی لے کے آئے 5 رہ گئیاں میرے نبی فرماندے نے ہن میں نہیں جانا کیونکہ مینوں شرم آندی ہے رب فرماندا سونیا تیرا امتی 5 پڑے گا ثواب 50 جنہ دے دیا اے ہن نماز معراج دا تحفہ ہے توجہ ہے اے نماز معراج دا تحفہ ہے جڑے بندے ذکر معراج سن دے ہو او اے وی ذہن وچ رکھو کہ 50 نمازاں تے 5 ہویاں اے معراج النبی دے صدقے نال اس واسطے سانوں معراج سنن والے نوں چاہیدا ہے اسی یہ 5 نمازاں باقاعدگی نال پڑھیے تاکہ سانوں اللہ 50 جنہ ثواب عطا فرمائے بھئی یہ کوشش کرو کہ 5 نمازاں بوقتی 5 نمازاں جڑیاں نے اسی یہ کوشش کر کے لازمی پڑھیاں میں تانوں اے نہیں آندا کہ ہاتھ کھڑے کر کے وعدہ کرو تسی کل نوں نہ پڑھو تے میرے سر عذاب آ جائے نہیں کوشش کرو 5 پڑھیے اللہ تعالی دے تے استقامت فرمائے گا اللہ تعالی سانوں اے 5 نمازاں پڑھنے دی توفیق دے وے اور میرے آقا نے فرمایا جڑا جان بوجھ کے ایک نماز نوں چھڑدا ہے اللہ تعالی او دا نام جہنم دے درمیانے دروازے تے لکھ دیندا ہے اس واسطے سانوں چاہیدا ہے جان بوجھ کے کوئی نماز نہ چھڈیے 5 وقتی نماز جڑی ہے با جماعت ادا کریے یہ جماعت رہ بھی جائے تے پھر بھی کلیا نماز ادا ضرور کرنی ہے نماز نہیں چھڈنی نماز پڑھنی ہے دوسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت ہے ایک موٹھ داڑھی رکھنا تو اے بھی ارادہ کرو کیونکہ سکھ جڑا نا سکھ او دا دھرم جھوٹا ہے او دا گرو جھوٹا ہے اور تسی ہتھوں بھی پیسے دیو تے اپنے گرو دے فرمان دے مطابق داڑھی منان واسطے تیار نہیں لیکن ساڈا نبی سچا ہے ساڈا دین سچا ہے ساڈا نبی سچا ہے دین سچا ہے اسی سچے تے اسی ہتھوں پیسے دے کے داڑھی منوا دینے ہاں اے ساڈا عقیدہ ہے تو اے ذہن وچ رکھو قیامت والے دن جدوں اساں قبر وچ جانے نا جانے تے میرے آقا دے صحابہ اکرام جدوں آقا نے سامنے آ جانا تے فرشتے سوال کرنا ہے ما کنت تقول فی حق حاضر رجل دسو بھئی ایں بارے کی آندے رہے ہو تے میرے نبی نے جے اے آکھ دتا تے اے دے کولوں کی پوچھ دیو اے دے چہرہ ہی میرے غلاماں والا اپنے چہرے تے داڑھی سجا کے غلاماں والا چہرہ بناؤ اپنے نمازاں نال مسجداں دی اپنی نمازاں نوں زینت بناؤ مسجداں اور مسجداں نوں آباد کرنے دی کوشش کرو ائمہ کرام دے نال تعاون کرو تاکہ اللہ تعالی تہاڈے رزق وچ وی وعدہ کرے تہاڈی زندگی عمرہ وچ وی وعدہ کرے اللہ تعالی تانوں سب نوں عمل دی توفیق رفیق عطا فرمائے اخر دعوانا سارے دوست اپنی اپنی جگہ کھڑے ہو جاؤ انشاءاللہ سلام دا ایک شعر ہوے گا اس کے بعد دعا ہوے گی مصطفیٰ جان رحمت لا سلام شمع بزم ہدایت تیلا کو سلام شمع بزم ہدایت تیلا جس سوہانی گھڑی
چمکتا باقا چاند جی سوہانی گھڑی چمکتا باقا چاند اس دل افروز سا ات پیلا کو سلام مصطفیٰ یا الٰہی صدقہ آل رسول یہ سلام مولانا محمد مبارک وسلم صلی اللہ علیہ وسلم اللہم ربنا ظلمنا انفسنا و ان لم تغفر لنا و ترحمنا لنکونن من الخاسرین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا الہی آج کس محفل پاک کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما جتنے حضرات محفل پاک میں حاضر ہوئے قدم قدم کے بدلے کروڑہ نیکیاں عطا فرما اللہ ان کے رزق میں وافرگی عطا فرما کاروبار میں ترقی عطا فرما مال جان اولاد کی حفاظت فرما اندرونی بیرونی آفات و بلیات سے ان کے گھروں کو محفوظ فرما آپس میں سلوک محبت اتفاق عطا فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم کے صدقے سے بیماروں کو صحت کلی عطا فرما اولادوں کو اولاد نرینہ عطا فرما جو صاحب اولاد ہیں اولادوں کو نیک اور فرما بردار فرما بٹکے ہوئے کو رستہ عطا فرما روزگاروں کو حلال روزگار عطا فرما بے نمازیوں کو نماز پنگان ادا کرنے کی توفیق عطا فرما یا الہ العالمین جو ہمارے عزیز و اقارب رشتہ دار دنیا سے چلے گئے تمام کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما تمام کی قبر کی منزلیں حشر کی منزلیں آسان فرما تمام کے قبور میں جنت کی کھڑکیوں کو کھول کر جنت کی ٹھنڈی ہوائیں اور میٹھی خوشبوئیں نصیب فرما یا الہ العالمین جس طرح ہم نے یہاں کھڑے ہو کر درود و سلام عرض کیا ہے گنبد خضرا کے قریب کھڑے ہو کر اسی طرح درود و سلام عرض کرنے کی توفیق عطا فرما اللہ ہم سب کو حج بیت اللہ کی سعادت نصیب فرما روضہ انور کی زیارت نصیب فرما سو ہوئے جاگتے ہوئے آقا علیہ الصلوۃ والسلام کا دیدار نصیب فرما یا الہ العالمین بانیان محفل جنہوں نے آج کے اس محفل پاک کا انعقاد کیا ہے دام درہم قدم سخن حصہ ڈالا ہے اللہ تمام کی عمر میں علم میں حلم میں عمل میں رزق میں برکتیں عطا فرما تمام کو دارین کی راحتیں عطا فرما یا الہ العالمین نبی پاک صلی اللہ علیہ وسلم کے صدقے سے علماء اہل سنت کا سایہ ہمارے سروں پر پردے قائم فرما حسب اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر صلی اللہ تعالی علی رسول خیر خلق محمد و علی صحابہ اجمعین برحمتک یا سجدے دے ہو زیادہ قریب ہے یا اسی زیادہ قریب ہونے ہیں پر حضرات نے اوتار تو جو کرو جبریل نے کسے پوچھا نبی پاک دی تلیاں نو او ساتھ دین والے مینوں اتنا تے دس تو بڑیاں بڑیاں شاواں دیکھیاں نے پر محبوب دی تلیاں نو بوسا دین والے کوئی کیف ہے کہ کوئی مدہ آیا ہے کہ نہیں بول کے اندے جنت نہ جنت کی کلیوں میں دیکھا جنت نہ جنت کی کلیوں میں دیکھا جنت نہ جنت کی کلیوں میں دیکھا مزا جو نبی جی کی تلیوں میں دیکھا مزا جو نبی جی کی تلیوں میں دیکھا جو نبی جی کی گلیوں میں حضرات زکار جبریل نے وہ سادت سے میرے آقا کی دیر دماغ پر ٹھنڈک پہنچی میرے آقا کا کھولیا میرے آقا فرمایا کون ہے جبریل نے بھی آکھیا میں جبریل کیونکہ جبریل جان گئے وہ پار گئے جتھے میں مار کے ہونا پہنا ہے میرے آقا فرمایا کون ہے آقا جبریل میرے آقا فرمایا کیویں آیا ہے عرض کردہ سونے آن اللہ
اللہ حشتہ قائلہ لکھائے یا رسول اللہ سونے رب تری دید دا مشتاق رب تنو میں کھنا چاہتا ہے حضرات دیر کار جنو بندہ کہنے لگا شاہ جی ایک کڑی گل کی دی ہے رب نے دیا کہ بھی نبی نو بڑا دیکھ رہے آج کوئی نواں نہیں دیکھنا میں کیا باپ ترو رو رب فرماندا ہوئے لوگوں دیکھیا تے اگے وی بڑا اے پر اج سب اثر دا لا بنا کے ویکھنا اے محبوبا پیاریا محبوبا ذرا دکھ لکھلا جا چپ کر کے محبوبا پیاریا محبوبا چپ کر کے ہر ساری دنیا سو گئی ہر ساری دنیا سو گئی ارشاد ستے دے نہیں تے نہیں اکے تے نہیں تے نہیں ہاتھ کھڑے کرو جڑے تھکے ہو تھکے ہو تھکے ہو چپ کر جاؤ محبوبا چپ کر کے محبوبا پیارا محبوبا ذرا دکھ دیکھلا چپ کر کے ہر ساری دنیا سو گئی ارشاں آیا چپ کر کے ہر ساری دنیا سو گئی ارشاں آیا چپ کر کے چویا دل محبوب لا توڑ تویا اساں دل محبوب لا توڑ جو لے لا جا چپ کر کے جو لے لا جا چپ کر کے چپ کر کے جو لے لے جا چپ کر کے جو چاہتا مرا جا چپ کر کے جو لے لے جا چپ کر کے جو چاہتا مرا جا چپ کر کے میرے آقا فرماتے ہیں لوگوں سینہ مبارک چاک کیتا گیا میرے جسم چو خون نکلے میرے آقا فرماتے ہیں لوگوں
جاتے لکھا کے ایک طرف رکھیا یہ سمے کے طرف دل کی طرف میرے آقا فرما دے نے میں دیکھ رہا ہوں تیرے دل دیاں دیا کڑیاں دیکھ رہی ہیں میرے دل دے دو کن نے جڑے سن رہے میں دیکھ رہا ہوں میرے دل دیا دو اکھیاں اکھیاں ویکھ رہی ہیں تے دل دے دو کان نے جڑے سن رہے لوگو جڑا اللہ نبی ساڈے ورگا بندہ دل دا محتاج ہوندا ہے دل چلتا رہے بندہ چلتا رہے دل بند تے بندہ بند دل نکل جائے تے بندہ مرتا ہو جاندا ہے ربے رکھوا دی قسم میرے نبی دا دل نکل گیا میرا نبی چلتا نبی نہ دل دے محتاج محتاج نہ موت و حیات دے محتاج محتاج نہیں میرے نبی دا دل نکل بھی جائے میرا نبی پھر بھی زندہ ہے محبوبہ تو دل دا محتاج نہیں موت و حیات دا محتاج نہیں موت و حیات بعد وچ تیری ذات پہلا میرے نبی پاک صلی اللہ علیہ